محمد المصطفى وعلى آله وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين يأكلون أموال اليتامى ظلما إنما يأكلون في بطونهم نارا وسيصلون سعيرا. آمنت بالله، صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا. سيدي يا حبيب الله، الصلاة والسلام عليك يا سيدي خاتم النبيين وعلى آلك وأصحابك يا راحة العاشقين. صحیح العقیدہ سنی حنفی حق مذہب رکھن والے مسلمان بھائیو، السلام علیکم۔ حمد و درود دے بعد عاجزانہ مؤدبانہ فریاد ہے، پروردگار عالم جل جلالہ و عم نوالہ دی پاک بارگاہ دے اندر خالق کائنات بندہ ناچیز نوں دور حاضرہ دی ہر خطا، ہر غلطی، خصوصاً نفس و شیطان دے فتنے توں دائمی پناہ عطا فرماوے۔ اپنے پیاراں دا صدقہ کلمہ حق بولن دی توفیق بخشے۔ ایصال ثواب دی اج دی محفل شریف محترم جناب رائے محمد سعید خان کھرل، انہاں دے والد گرامی محترم جناب رائے ظہور حسین خان کھرل مرحوم، جنہاں دے روح نوں ایصال ثواب دی خاطر دعائے مغفرت اور خیرات دا اہتمام فرمایا گیا۔ پروردگار عالم جل جلالہ ماہ ربیع النور شریف دیاں برکات دے طفیل مرحوم دی مغفرت فرمائے، درجات بلند فرمائے اور اعلیٰ علیین دے اندر مقام نصیب فرمائے۔ اور ایہہ نفع بہت کثیر رکھدی ہے، بہت کثیر نفع۔ اور دوسرا، یتیم پروری دی جیہڑی فضیلت اللہ دے نبی بیان فرمائی ہے، اگر اساں مسلمان ایندے تے توجہ کریے نا، تے قسم خدا دی، ساڈی آخرت سنور گئی۔ انشاءاللہ بہت جامع موضوع ہے اج دا خطاب، نفع بخش اللہ تعالیٰ ثابت فرمائے گا۔ میں رات ساں اوہ ضلع چنیوٹ شہر دے اندر، میں صبح ہی گھر پہنچیا 6:30 بجے تقریباً۔ جناب دی مہربانی، میرا وسیب ہے، میرا گھر ہے، میرا علاقہ ہے، مینوں عزت بخش دیو۔ اللہ تعالیٰ جناب دی عزت بلند رکھے۔ یقیناً اللہ تعالیٰ اساڈے بزرگاں دیاں جو ساڈے حق دے اندر دعاواں ہن، اللہ تعالیٰ قبول فرمائیاں۔ میں الحمدللہ چل رہیا، میں کشمیر وی جانا 25 ربیع الاول۔ اللہ تعالیٰ فضل رکھنا انشاءاللہ العزیز۔ میں بیعت ہاں گولڑہ شریف، امام الاولیاء حضور قبلہ سید عبدالحق شاہ صاحب گیلانی بخاری، جنہاں دا 8 ذی الحج نوں اسے سال وصال مبارک سی۔ تو انشاءاللہ العزیز انہاں دیاں دعاواں بے شمار نیں۔ رحم، اللہ دے نبی فرمایا، اے صحابہ، اپنے آپ تے وی رحم کرو اور مخلوق خدا تے وی رحم کرو۔ صحابہ عرض کیتی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، سوہنیا، ایہہ تے سانوں علم ہو گیا کہ مخلوق خدا تے رحم کرنا ٹھیک ہے، اپنے آپ تے رحم کرنا، ایندا مقصد سانوں سمجھ نہیں آیا۔ یا رسول اللہ، ایہہ سمجھا دیو کہ اپنے آپ تے رحم کرن دا مطلب کی ہے؟ اللہ دے نبی فرمایا، صحابہ، اپنے آپ تے رحم کرن دا مطلب ایہہ ہے کہ انسان گناہاں توں رک جائے، باز آ جائے، گناہ دے قریب نہ جائے۔ جب ایہہ گناہ دے قریب نہ جائے گا، پرہیزگار بن جائے گا، تو اپنے اس جسم نوں، اپنے آپ نوں جہنم دی اگ توں بچا جائے گا۔ ایندا مطلب ہے اپنے آپ تے رحم کرنا۔ کہ ایہنے اپنے آپ تے رحم کر دتا ہے، گناہ دے قریب نہیں گیا۔ میرے آقا نامدار صلی اللہ علیہ وسلم نے فرمایا، میں جنہاں خطاب کر رہیا ہاں، حجۃ الاسلام امام غزالی رحمۃ اللہ تعالیٰ علیہ، شریعت دے بہت بڑے امام اور مستند، انہاں دی کتاب مکاشفۃ القلوب شریف وچوں میں بیان کر رہیا ہاں۔ مدینے دے تاجدار فرمایا، انسان، مسلمان، نمازاں دی کثرت، روزہ دی کثرت دی وجہ نال جنت نہیں جائے گا۔ اللہ دے نبی فرمایا، مخلوق خدا تے رحم کرنا اور نرمی اختیار کرنا، حسن خلق دی وجہ نال انسان جنت جائے گا۔ بنی اسرائیل دا گناہگار، انتہائی بد کردار، جنگل بیابان دے اندر پہنچیا، پیاس غلبہ کیتا، پانی تلاش کردیاں کردیاں اک کنواں دے قریب پہنچیا، پانی نکالا، پی کے پلٹے، پیاس بجھ گئی، واپس پلٹدیاں اک کتے تے نگاہ پئی جیہڑا مر رہیا سی۔ نگاہ گئی، دل دے اندر خیال آیا، بھئی جس طرح مینوں پیاس لگی سی، جے پانی نہ ملدا تے میں مر جاندا، ایہدے اندر وی تے اللہ تعالیٰ روح پائی ہے، مر جائے گا۔ خیال آیا، واپس پلٹ تے گیا، اپنے منہ دے اندر پانی لیا، برتن تے نہیں سی، اور اس کتے دے قریب پہنچ کے نا اتوں انڈیل دتا، پا دتا اوہدے منہ دے اندر۔ چند قطرات پہنچے، اوہ اپنی جیہڑی مرن والی کیفیت سی، اوہدے توں پلٹ آیا، صحیح ہو گیا۔ اللہ تعالیٰ نے فرمایا، بنی اسرائیل دے اس وقت دے نبی نوں فرمایا، میں اس رحم کرن دی بدولت اس گناہگار دے گناہ معاف فرما دتا۔ رحم، مخلوق خدا تے رحم کرنا۔ اللہ اکبر کبیرا۔ اور خصوصاً حضرت سیدنا ابو الدرداء، کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابی، آپ فرماندے نیں، میں بازار جانا، چڑیاں خریدنیاں جیہڑیاں قید دے اندر پھڑ کے لوکاں رکھیاں ہوندیاں سن۔ جس طرح سانوں نقشہ ملدا ہے حضور داتا علی ہجویری دے دربار شریف تے۔ ابو الدرداء فرماندے نیں، میں جانا، پیسے دینے اور انہاں چڑیاں نوں میں آزاد کرانا، ایہہ میرے اندر اک رحم دی صفت سی۔ تو ایہہ جیہڑا رحم ہے نا، مخلوق خدا تے اللہ تعالیٰ بہت پسند کردا ہے، انتہائی پسند کردا ہے۔ اور خصوصاً یتیم نال رحم کرنا، اوندے نال شفقت دا برتاؤ کرنا، ایندے اتے بڑیاں۔